جتنے مسلمان دنیا چھوڑ گئے نے بشمول میرے والدین، رمضان شریف دے آخری جمعے دا صدقہ اللہ ساریاں دی کامل بخشش فرمائے۔ احباب دی وقار، قرآن اور صاحب قرآن، کچھ لوگ ایسے نے جڑے قرآن دی شان بیان کردے نے، لیکن جدو قرآن والے نبی دی عظمت بیان کیتی جاوے تے کنا چنگلاں پا بیندے نے، وہ قرآن والے نبی دی شان نہیں سن سکتے۔ میرے نبی پاک علیہ السلام نو اللہ نے قرآن جیسی لا ریب کتاب دیتی، ایک ہو جے کتاب کسے نبی نو نہیں دیتی، کسے اور رسول نو نہیں دیتی، کسے اور پیغمبر نو نہیں کتاب دیتی۔ منافقہ تے بے ایمانہ دا دل ساڑن واسطے نبی پاک نو ہی عطا فرمائی ہے۔ قرآن پاک دی شان اے لا ریب کتاب، تورات وچ دی مثال نہیں ملدی، زبور وچ دی مثال نہیں ملدی، انجیل وچ دی مثال نہیں ملدی، بلکہ تورات نے اس قرآن دیاں شاناں دسیاں، زبور نے اس قرآن دیاں شاناں دسیاں، انجیل نے اس قرآن دیاں شاناں دسیاں، صحائف نے اس قرآن دیاں شاناں دسیاں۔ الغرض جو کچھ بھی اللہ نے آسمانہ تو نازل فرمایا، ہر اس نازل شدہ صحیفے کتاب نے آ کے قرآن دی عظمت بیان کیتی ہے۔ جدو میرے نبی کریم علیہ السلام قرآن پاک پڑھ کے سناندے سن، صحابہ دے دل ٹھر دے سن تے منافقاں نو کاوڑاں چڑھ دیاں سن، انہاں دے دل سڑ دے سن، ادھر کلیجے ٹھر دے نے ادھر کلیجے سڑ دے نے۔ عظمت آپے ویکھ لو کنہ دی اللہ نے بیان کیتی ہے۔ سو دو ہوندا جنہ نبی نو پتھر مارے وہ کافر بے ایمان سن، تے جڑے مسلماناں نو تنگ کرن او پڑھن والے کلمہ نے۔ کیسی وانڈ رب دی۔ میرے نبی کریم علیہ السلام دے غلاموں، میرے سونے نبی نے غلاماں دے سامنے قرآن پڑھیا۔ ابو بکر صدیق دا کلیجہ ٹھرے آئے، عمر دا کلیجہ ٹھرے آئے، عثمان دا کلیجہ ٹھرے آئے، علی دا کلیجہ ٹھرے آئے، بلال دا کلیجہ ٹھرے آئے، صہیب رومی دا کلیجہ ٹھرے آئے۔ 1,24,000 نبی دے صحابہ دے کلیجے ٹھر گئے۔ وٹ پیا ابو جال نو، دکھ لگا ابو لہب نو، پریشان ہویا عتبہ، حیران ہویا شیبہ، مر گئے سارے۔ پریشان ہو کے کہنے لگے ایک کرے دلوں تا نہیں بناندہ، استغفراللہ، ایک کرے دلوں تا نہیں کڑ کڑ کے گلاں تو انہوں سناندہ۔ لے پھر سنو سورہ بنی اسرائیل آیت نمبر 88، رب العالمین نے فرمایا قُلْ لَئِنِ اجْتَمَعَتِ الْإِنسُ وَالْجِنُّ عَلَىٰ أَن يَأْتُوا بِمِثْلِ هَٰذَا الْقُرْآنِ لَا يَأْتُونَ بِمِثْلِهِ وَلَوْ كَانَ بَعْضُهُمْ لِبَعْضٍ ظَهِيرًا۔